السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی پیارے دوستو، پیارے بزرگو، کی حال نیں؟ ٹھیک او، خیریت اے؟ میں امید کرنا کہ سارے بزرگ دوست ٹھیک ہون گے۔ اللہ تہانوں تے مینوں اپنے حفظ و امان چ رکھے۔ بھائی جی، ہن ای مینوں نا دو تناں دوستاں دیاں کالاں آئیاں سن۔ کالاں تے روز ای آؤن ڈیاں نیں، الحمدللہ۔ تے ایسے واسطے میں ویڈیو اپلوڈ کیتی سی کہ چلو دوسرے بھائیاں دا فائدہ ہوئے تے چلو مینوں جنہاں جنہاں نوں ضرورت اے، اوہ مینوں کال کر کے نا تے اپنا حل ہو جے اوہناں ساریاں دوستاں دا۔ اوہدے چ بھائی جی گل ایہہ وے کہ ویکھو، کافی زیادہ دوست وچ اوہناں ناراض وی ہوئے نیں۔ اوہناں آکھیا گل ایہہ وے کہ بھائی جی پنج دم نیں، تسی کوئی دم گھٹاؤ۔ تے مینوں بڑا ہاسا آیا اے کہ گل ایہہ وے دم کی گھٹاواں، یعنی جو طریقہ کار اے دم دا، دم تے اوویں ای میں کرنا اے نا، جنے ہے نیں دم۔ اوہ فیر کافی زیادہ دوستاں نے، مینوں 3-4 دن ہو گئے نیں، ایہی آؤن ڈیا کہ دم گھٹاؤ، دم گھٹاؤ۔ بھائی جی ویکھو، تہاڈی سہولت واسطے نہ تساں لاہوروں پنڈی جانا اے، نہ کراچی توں پشاور جانا جے، نہ گوجرانوالے شکرگڑھ جانا جے، گھر بہہ کے دم کرانا جے۔ تے ہر بندے کول موبائل اے۔ کی؟ ہر بندے کول موبائل اے نا، تے اک کال کرنی جے تے دم ہو جاندا اے۔ تے نیٹ the package ہر دوسرے بندے کول اے نا۔ اچھا، چلو تہاڈی سہولت واسطے اک دم کر دینے آں۔ کی؟ تہاڈی سہولت واسطے اک دم کر دینے آں۔ تے میں تہانوں اگے وی آکھیا سی، اک دوست نے وچ مینوں فون کر لیا کہ گل ایہہ وے میرا اک بیٹا اے تے پنج بیٹیاں نیں۔ تے بھائی جی، اوہ میرے اللہ دے کول نیں سارے کنٹرول بیٹے بیٹیاں دے۔ میری ویڈیو اوہناں واسطے وے۔ تاں میں اگے وی ویڈیو دے وچ ایہہ آکھیا سی کہ گل ایہہ وے کہ مینوں اوہ ای بندہ فون کرے جیہدیاں صرف اور صرف بیٹیاں نیں۔ ایہہ بیٹیاں آلیاں واسطے وے، جنہاں دا اگے بیٹا نہیں کوئی وی، ٹھیک اے؟ تے ایہہ بیٹیاں آلیاں واسطے، یعنی ایہہ میرا دم وی اثر کرے گا۔ دم تے اللہ دا، کلام اللہ دی، ٹھیک اے جی۔ میں تے کچھ وی نہیں نا، میں تے اک ایہہ ناچیز آں، ٹھیک اے جی۔ ساریاں سہولتاں، سارے کنٹرول میرے اللہ کول نیں، ٹھیک اے جی۔ تے بھائی جی، گل ایہہ وے، تہاڈے اگے ریکویسٹ ایہہ وے کہ مینوں نا ایویں ٹائم اپنا وی نہ ضائع کریا جے تے میرا وی نہ ٹائم ضائع کریا جے، ٹھیک اے نا۔ میں وی ایتھے سعودی عرب چ کافی عرصے توں مقیم آں تے فیر ٹائم بڑا ایتھے مخصوص ہوندا اے، گھر وی فون کریے تے بڑا حساب کتاب نال کریدا اے، ٹھیک اے۔ تے خیر ورتان آلے بندے دی وی اللہ خیر کردے نیں۔ تے میں یوٹیوب the channel وی ایسے واسطے بنایا سی کہ دوسریاں نوں جیہڑیاں چیزاں دا مینوں پتہ اے، دوسریاں نوں کچھ سہولتاں داں، جنیاں چیزاں دا مینوں پتہ اے۔ تے خیر ورتان آلے دی اللہ خیر کردے نیں۔ تسی وی کوشش کریا کرو کہ جنی خیر ورتا سکدے او، اونی خیر ورتا لوو۔ زندگی دا پتہ نہیں بھائی جی، کیہڑے ویلے دنیا توں ایتھوں ٹر جانا اے۔ تے باجماعت نماز پڑھیا کرو۔ تے تہاڈی سہولت واسطے، تہاڈی سہولت واسطے اک دم کر دتا اے۔ تے میری ویڈیو کہ ویکھو جی، میں نہ تے کوئی پیسہ لینا اے، نہ تہاڈے کولوں یعنی کسے قسم دا معاوضہ لینا اے، ٹھیک اے جی۔ فی سبیل اللہ علاج اے۔ کی؟ فی سبیل اللہ علاج اے، ٹھیک اے جی۔ بیٹے اللہ نے عطا کرنے نیں تے دین گے انشاءاللہ ضرور۔ جیہڑا بندہ یعنی ایہہ ٹھرا دی بیماری دا علاج کروا لے گا تے اک ای دم کر دینے آں تہاڈی سہولت واسطے جی۔ ویکھو، تسی کاہلے پے گئے او پنجاں دماں توں تے اک دم کر دینے آں، ٹھیک اے جی۔ تے اوہدے واسطے ایہہ وے کہ باجماعت نمازی ہونا پینا تہانوں تے میرے اللہ بڑے بیٹے عطا کرن گے۔ تے ہمت مارنی تہاڈا کم اے۔ اک وارا، دو وارا، تن وارا، ہر بیٹے واری دم کروانا پینا اے اک، ٹھیک اے جی، تہاڈی سہولت واسطے۔ تے اوہدے چ میرے بھائی گل ایہہ وے، اک وارا ہر بیٹے واری دم کروانا پینا اے۔ ہمت مارنی تہاڈا کم اے، تسی اک وارا ہمت مار لو، دو وارا ہمت مار لو، تن وارا ہمت مار لو، حتیٰ تسی 15 واری ہمت مار لو تے میرے اللہ 15 واری ہی بیٹے عطا کرن گے۔ ایہہ اوہناں لوکاں واسطے سہولت جنہاں دی اگے صرف بیٹیاں نیں۔ تے میری ویڈیو بس نا شیئر کر دیا کرو، بھاویں کوئی بندہ انگلینڈ بیٹھا اے تے بھاویں کوئی بندہ پاکستان بیٹھا اے تے بھاویں کوئی بندہ انڈیا چ بیٹھا اے تے بھاویں دنیا دی کسے کونے تے بیٹھا اے، صرف اک دم کرا لیا جے فون دے اتے تے میرے اللہ بیٹے عطا کرن گے تے کرن گے بڑے جے۔ تے میری اک ویڈیو شیئر کرن لگیا نا بھائی جی، تہاڈا کوئی مل نہیں جانا۔ ہر دنیا دے کسے وی کونے تے کوئی بندہ بیٹھا اے تے کوشش کریا جے کہ ہر بندہ، جیہڑا بندہ میری ویڈیو ویکھے، اوہ شیئر کر دیوے۔ ٹھیک اے جی۔ کنے گھر ٹٹن توں بچن گے، کنے خاندان تباہی توں بچن گے، طلاقاں توں بچن گے، حادثات توں بچن گے، ٹھیک اے۔ جیہڑے جیہڑے بیٹیاں آلے نیں، ٹھیک اے نا، اوہ میری ویڈیو آپ وی فائدہ لین تے دوسرے اگے وی شیئر کرن، ٹھیک اے جی۔ تے ہر محلے چ، ہر دوسرے گھر، چوتھے گھر اس طرح دا معاملہ، ٹھرا دی بیماری پائی جاندی اے کہ جنہاں دے گھر صرف دو، تن، چار، پنج بیٹیاں نیں، بیٹا نہیں۔ تے میرے اللہ بڑے بیٹے عطا کرن گے، بڑے بیٹے عطا کرن گے میرے اللہ، ٹھیک اے جی۔ تے تہاڈی اک ویڈیو شیئر کرن نال کسے دا بھلا ہو جے، کوئی خاندان ٹٹن توں بچ جے، طلاق توں بچ جے، تے کنا اجر ملے گا، ٹھیک اے جی۔ نہ میں تہاڈے کول معاوضہ لینا، نہ تہاڈے کول میں کسے قسم دا کوئی فائدہ لینا واں۔ فائدہ میرے اللہ نے دینا اے۔ باجماعت نماز پڑھیا کرو تے خیر ونڈیا کرو، خیر ورتان آلے دی اللہ خیر کردا اے۔ اللہ تہاڈیاں تے میریاں تمام مشکلاں ختم فرمائے۔ آؤن آلی ویڈیو دے وچ فیر ملنے آں انشاءاللہ، انشاءاللہ۔ اگے اک دو دوستاں نے ایہہ وی آکھیا اے کہ گل ایہہ وی تہاڈا نمبر جیہڑا سی پنڈ دے رہن آلے، تے بھائی میں وی پنڈ دے ای رہن آلا واں۔ تے اک دو دوستاں نے آکھیا کہ تہاڈا نمبر جیہڑا نا اک سائیڈ تے لکھیا اے، ویڈیو دے اتے لاؤ، تھمب نیل جیہڑا نا اتے لاؤ۔ تے میں ہن نا کوشش کراں گا تھمب نیل مین جگہ تے نا اتے تہانوں شو ہوئے، ٹھیک اے جی۔ آؤن آلی ویڈیو دے وچ تہانوں انشاءاللہ، انشاءاللہ فیر ملنے آں۔ رب راکھا جی، اللہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔